السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیوا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ سالانہ سیرت سید البشر صلی اللہ علیہ وسلم ایک کانفرنس ہر سال دی طرح جس ذوق اور محبت دے نال تسی حضرات تشریف فرما ہو اور جس ذوق اور شوق دے نال مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور حضرت حافظ سلمان اعظم حافظہ اللہ حافظ عبدالغفار نقیب اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دی اس کاوش اور تواڈی اس محبت نو شرف قبولیت نال ہمکنار فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم او ذمہ داری او ڈیوٹی دے کے مبعوث فرمایا جو حضور علیہ السلام تو پہلے تمام انبیاء و رسول ادا کر دے گئے، یعنی لوگانوں اللہ دا پیغام سنان دے گئے اور اس بات تو آگاہ کر دے گئے کہ تواڈا ساریاں دا خالق مالک داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا عزت دینے والا عزتاں والیاں نو رسوا کرنے والا او ذات اکو ہی ہے جنہوں رب العالمین آندے نے۔ ایک ہوئی ذمہ داری اور ایک ہوئی ڈیوٹی نبی پاک علیہ السلام نے ادا فرمائی، اور اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے 13 سال نبوت دے بعد 40 سال نبوت تو پہلے اور 13 سال نبوت دے بعد نبی علیہ السلام نے مکہ پاک دے اندر اپنی زندگی مبارک دے ماہ و سال گزارے،
لوگاں نو اس پیغام تو آشنا فرمایا، اے دے بدلے پریشانیاں، آزمائشاں، مصیبتاں، دکھ، ہر طرح دے حالات دا سامنا نبی پاک علیہ السلام نے فرمایا۔ اور پھر بالآخر اللہ ذوالجلال والاکرام دے آرڈر نال، حکم نال نبی علیہ السلام نے مکہ چھڈیا اور مدینہ طیبہ دی طرف آپ نے ہجرت فرمائی۔ اور قرآن پاک نے جدا تذکرہ اس انداز نال فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو ہاں صلی اللہ ہو، اجے ابتدائے تے تہاڈا یہ حال ہے، انتہا تک جاندیاں تے پھر تہاڈا اللہ ہی حافظ ہے۔ آقا دا نام پاک سن کے درود پاک پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم۔ رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو مکہ پاک چوں نکل کے مدینہ طیبہ جان دا آرڈر فرمایا، اور قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین۔ اور دشمن کوئی اور منصوبے تے اور تیاریاں کر دینے، اللہ ذوالجلال والاکرام کوئی اور منصوبہ بندیاں اینا دیاں ساریاں نو ختم کر کے اپنی قدرت دے اور کرشمے دکھانا چاہندے نے۔ نبی علیہ السلام مکہ پاک تو مدینہ طیبہ تشریف لے گا۔ جو میں عرض کرنا چاہنا اور میرے ذمہ حضرت حافظ صاحب نے عنوان لگایا کہ نبی پاک علیہ السلام دا سفر آخرت، یعنی حضور علیہ السلام دا دنیا تو تشریف لے جانا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا دنیا تو رخصت فرمانا، ایک سفر ہے حضور علیہ السلام مکہ پاک تو مدینہ طیبہ دی طرف ہجرت دا سفر جنوں کیا جاندہ ہے۔ ایک پیارے پیغمبر علیہ السلام نے کدی سفر فرمایا مدینہ پاک تو، آقا کدی بدر وال جا رہے نے، کدی احد وال جا رہے نے، کدی حنین وال جا رہے نے، کدی خیبر وال جا رہے نے، یعنی نبی پاک علیہ السلام آپ دی زندگی مبارک دے بہت سارے اسفار نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہاں نو زندگی پاک دے اندر نبھایا اور اللہ ذوالجلال دے پیغام نو لوگاں تک پہنچایا۔ میں قربان جاواں، حضور علیہ السلام مدینہ پاک دے اندر آئے تے دشمن ایڈے بدبخت نے کہ جنہ حضور نو مدینہ پاک دے اندر بھی امن نال، چین نال، آرام نال، سکون نال نہیں رہن دیتا، بلکہ کدی بدر دی جنگ ہے، کدی احد دی جنگ ہے، کدی حنین والی، کدی خیبر والی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام یہ سارا کچھ کر دیا۔ ایک بات ذرا ذہن نشین فرما لو کہ دشمن سمجھ دے سر اساں مکیوں کر دیتا ہے تے ہن تے تصور بھی نہیں کیتا جا سکتا کہ محمد واپس مکہ پاک دے اندر آ جائے، پر میرے مالکہ مرضیاں تو اڈیاں چل دیا نے، تو انو کون آکھے انج نہیں تے انج کیوں کیتے، مرضی رب العالمین دی چل دیئے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ نے مدینہ پاک پہنچن دے بعد اجے 8 سال دا عرصہ بھی پورا نہیں ہویا، آپ فاتح مکہ بن کے مکہ پاک دے اندر تشریف لے آئے نے۔ اور ڈسکے والے و ساتھیوں ایک بات ذرا ذہن نشین فرما لو، 8 سال دا عرصہ بڑا قلیل عرصہ، 8 سال دا عرصہ بڑا تھوڑا عرصہ۔ کل رات دے سناٹے اندر میرے آقا علیہ السلام نے مکہ چھڑیا، آج اوہی کائنات دے امام فاتح مکہ بن کے تشریف لے
چلے آ رہے ہیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے، مکے دی فتح صرف مکے دی فتح نہیں بلکہ انج سمجھو سارے عرب دی فتح ہے۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فاتح مکہ بن کے تشریف لے آئے نے، حالات نے پلٹا کھادا۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح۔ اے جڑی سورہ مبارکہ نا بڑی چھوٹی جی سورت ہے، یہ سورہ مبارکہ نازل ہوئے سیدنا جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ جنہاں نو آمنہ دے لال علیہ السلام آپ نے دعا دیتی، اللہ نے محبوب دی دعا دی برکت دے نال جناب ابن عباس نو مفسر قرآن بنا دیتا ہے۔ عمر باہمیں تھوڑی ہے، اللہ نے اے شان تے اعزاز عطا فرمایا۔ اور سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ جیسا عظیم انسان اور خلیفہ ثانی جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ اپنی مجلس مشاورت دے اندر جناب ابن عباس نو رکھے ہیں تے جڑے کبار صحابہ سن، بزرگ صحابہ، بڑے صحابہ، وہ کہنے لگے امیر المومنین جتھے بڑے بڑے وڈیری عمر دے صحابہ بیٹھے ہوندے نے اوتھے جناب ابن عباس بھی انہاں مجلساں دے اندر ہوندے نے، ایدی وجہ کی ہے تے جناب فاروق اعظم نے ان تمام اپنے ساتھیاں نو بلایا، طلب فرمایا، مجلس مشاورت نو اکٹھیاں فرمایا تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے، آپ فرماندے نے مینوں دسو اے جڑی سورہ مبارکہ نازل ہوئی ہے اس سورت دا تہ منظر کی ہے، اے دا پس منظر کی ہے، اے دے تو کی رب العالمین ثابت کرنا چاندے سن یا دسنا چاندے سن؟ کسے صحابی نے کوئی گل دسے، کسے صحابی نے کچھ دسیا؟ آپ فرماندے نے ابن عباس ذرا تو دس گا اس سورت دے متعلق۔ جناب ابن عباس فرماندے نے جو میں سمجھے آئے اے سورت رب العالمین نے نازل فرمائی ہے، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ اللہ ذوالجلال والاکرام نے اے سورت نازل فرما کے تے اپنے محبوب علیہ السلام نو پیغام موت دیتا ہے۔ نبی پاک علیہ السلام تے اے سورت نازل فرما کے اللہ ذوالجلال نے دسیا محبوب ان واپسی دے سفر دیاں تیاریاں فرما لو۔ جناب حضرت امیر المومنین جناب فاروق اعظم فرماندے نے ہاں جو ابن عباس نے سمجھیا وہی عمر فاروق نے سمجھیا ہے، یعنی اے دے تو مراد اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو واپسی دیاں تیاریاں دا آرڈر فرمایا۔ ہن ذرا قرآن دے ان الفاظ دے غور کرے آدھے، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام او دن گزر گئے نے اور ڈسکے والے حالات صدا ایک جیسے نہیں رہندے، دن صدا ایک جیسے نہیں رہندے۔ اے میرے محبوب پیغمبر جی او دن گزر گئے نے، او دن بیت گئے نے جدو ایک ایک نو اسلام دی دعوت دین دے سو، او دن گزر گئے نے جدو ایک ایک
ایک دا دروازہ کھٹکھٹا کے اسلام دا پیغام سنان دے سو سونیو حالات بدل گئے نے جدوں ایک ایک تک ساڈا قرآن پہنچان دے سو قرآن دیاں ایتاں لوکانو پھڑ پھڑ کے سنان دے سو بدل گئے نے دل حالات بدل گئے نے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا محبوب سونیو ہن تسی اپنیاں اکھاں نال ویکھو گے ہن محبوب تسی آپ اپنیاں اکھاں نال مشاہدہ فرماؤ گے ہن ایک ایک نہیں دو دو نہیں تین چار پانچ نہیں اللہ فرماندے نے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا محبوب ہن جماعتاں دیاں جماعتاں ہن فوجاں دیاں فوجاں ہن جتھیاں دے جتھے دائرہ اسلام دے اندر داخل ہون گے تواڈے دین نو قبول کر دے نظر آؤں گے ہن ایتھوں تک گل جڑی ہے نا اے گل سمجھ آ رہی ہے کہ دن بدل گئے حالات بدل گئے ہن اگلی گل نوٹ کرنے والی ہے اللہ فرماندے نے فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا یعنی محبوب سونیو اپنے رب نہ ملاقات دی تیاری فرماؤ اور پھر نبی پاک علیہ السلام نا مختلف حالات دے اندر مختلف اوقات دے اندر اپنے صحابہ نو اس بڑے غم واسطے اس بڑے صدمے واسطے اس بڑی پریشانی واسطے ذہنی طور تے میرے آقا تیار فرما رہے ہیں نبی پاک علیہ السلام دی وفات دا غم معمولی غم نہیں نبی پاک علیہ السلام دے دنیا تو جان دا غم معمولی غم نہیں دے اس واسطے خود آمینہ دلال علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جدوں کوئی صدمہ پہنچے جدوں کوئی دکھ آئے جدوں کو غم پہنچے تے میری وفات دا غم یاد کر لیا کرو یعنی نبی پاک علیہ السلام دی وفات دا غم اس کائنات دے سارے غماں نالوں زیادہ ہے سارے صدمیاں نالوں زیادہ صدمہ نبی پاک علیہ السلام دا دنیا تو رخصت فرما جانا پیارے پیغمبر علیہ السلام آپ اپنے صحابہ نو ذہنی طور تے تیار فرمان دینے پہ یک دم صدمہ بعض اوقات جدو پہنچ دے نا بندہ اپنے ہوش و حواس کھو بیٹھ دے یک دم کوئی صدمہ تے دکھ پہنچے بندہ پریشان ہو جان دے یا ذہنی طور تے بندہ تیار ہوئے نا تے پھر کچھ نہ کچھ اس صدمے نو سہارن دا حوصلہ نصیب ہو جان دے تسی ویندے ہو اپنا کوئی عزیز رشتہ دار باپ بیٹا بھائی ساتھی جماعتی بیمار ہوئے ایک دو چار دن پانچ دن ہسپتال دے اندر روے ڈاکٹر علاج کر دینے کو ماڑا موٹا اشارہ کر دینے بھی ہونے دی طبیعت بھائی زیادہ خراب ہو گئی ہے اینے فیصد بچن دا امکان ہے اینے فیصد بچن دا امکان ہے اور پھر جدو او دی وفات ہوں دیئے ذہنی طور تے گھر والے وہ صدمہ برداشت کرنے واسطے تیار ہوں دینے ایک ایوے کہ راہ جاندیا باپ اجے ہن کرو نکلیا سڑک کراس کرن لگا تے ایکسیڈنٹ ہویا تے فوت ہو گیا بھائی اجے ہن سڑک پار کرن لگا حادثہ ہویا تے فوت ہو گیا بیٹا جے ہن ہتھاں چو نکل کے گیا حادثہ ہویا تے فوت ہو گیا اے عظیم اور بڑے صدمے بعض اوقات جان لیوا بھی ثابت ہو جاندے نے میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ آمینہ دے لال علیہ السلام اپنے پروانیاں صحابیاں ساتھیاں اس بڑے صدمے واسطے تیار کر دینے بے مختلف مقامات نبی پاک علیہ السلام ایسی گفتگو فرمان دے جدے تو اندازہ ہندہ کہ شاید اللہ دے پاک پیغمبر علیہ السلام زیادہ دیر دنیا تے تشریف نہیں رکھن گے۔ او دے جو ایک اہم موقع جدو پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرما دیتا، آپ فرمان دینے صحابیوں میں حج دا ارادہ کر رہا ہوں، حج واسطے تیاری کر رہا ہوں، اگر کوئی توڑے جو حج واسطے جانا چاہتا آؤ تیاری کر لو۔ میرے آقا علیہ السلام دے پروانے اور ایک معمولی گالتے ہے نہیں، آج جڑے لوگ حج عمرے دا کام کر دینے تسی ویندے ہو نا لوگاں نو متوجہ کرنے واسطے عید کہاں جی فلاں حضرت صاحب، عید کہاں فلاں شیخ الحدیث، فلاں مولانا صاحب، فلاں علامہ صاحب، فلاں مفتی صاحب عید کہاں تو انو عمرے دا طریقہ سمجھان گے، معلم فلاں خطیب صاحب ہون گے، معلم فلاں مدرس صاحب ہون گے، معلم فلاں مفتی صاحب ہون گے، اور اونا دی قسمت دے کیا کہنے جنہ دے معلم بن کے محمد مصطفیٰ جا رہا ہے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام فرما رہے نے تیاری کر لو، صحابہ تیاریاں کر دینے بے اور اندازہ فرماؤ نا آقا مدینہ پاک جو نکلے نے ذوالحلیفہ میری سرکار پہنچے نے تے آمینہ دے لال تے نبی دے پروانے نے احرام بن لینے تے زبان تے ترانہ کیے لبیک، اللہ سانو بھی نصیب فرما دے۔ اوہ آمین اولیاء کہے کہ قبول نہ ہو جائے مہنگائی بڑی ہے، اللہ سارے انو اپنی رحمت نال اتھے جا کے لبیک پڑھن دی توفیق عطا فرما دے۔ کنا بڑا اجتماع کچھ 1.25 لاکھ سے آبادی جماعت آمینہ دے لال علیہ السلام تشریف لے جا رہے ہیں، منظر کیسا پیارا ہوئے گا، ایک چادر لک بننی ہے، ایک گلے چ لپیٹی ہے تے معلم کون محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم آپ طریقے سمجھا رہے ہیں۔ آمینہ دے لال علیہ السلام پروانیاں دے نال جا رہے ہیں اور زبان دے ترانے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک۔ میرے پاک پیغمبر مکہ پاک پہنچ گئے، سبحان اللہ۔ مکہ پاک دے اندر حضور داخل ہوئے، باب السلام تو بیت اللہ تشریف لے گا، ہن سمجھا رہا نے حجر اسود دی نکر ایتھوں طواف شروع کرنا، 7 چکر لگانے نے، پھر 2 رکعتاں مقام ابراہیم تے پڑھنی آنے، پھر زمزم دا پانی پینا، پھر صفا مروہ دی صحیح کرنی ہے۔ میرے آقا عمرے دا طریقہ سمجھایا، ہن 8 ذوالحج آپ فرماندے نے چلو منا وال جانا، منا جو ہن اگے عرفات وال جانا۔ میرے آقا میدان عرفات دے اندر پہنچ چکے نے، 1 لاکھ تے کم و بے 40 یا 44 ہزار صحابہ دی جماعت نے ایک گل ایتھے نوٹ کرنے والی ہے، 950 سال جناب نوح علیہ السلام نے اللہ دا پیغام سنایا، 80 یا 82 لوگ جناب نوح علیہ السلام دے تابعدار بنے نے۔ اللہ دی قسم ایک گل ذہن چ رکھیا دے، اے دا مطلب اے نہیں
کہ معاذ اللہ الیاذ باللہ جناب نوح علیہ السلام نے حق نہیں ادا کیتا دعوت و تبلیغ دا. اے نہیں کہ اللہ دے نبیاں نے پوری طرح لوگاں نو اللہ دا پیغام نہیں سنایا، نا نا نا، انہاں 100% تو بڑھ کے ذمہ داریاں ادا کیتیاں نے. اے تے اپنی قسمت نصیباں دی بات اپنے مقدر دی گل. اجے میرے پاک پیغمبر علیہ السلام 23 سال بھی نبوت دے پورے نہیں ہوئے. پہلے دن آقا کوہ صفات نے آپ فرماندے نے قولو لا الہ الا اللہ. کوئی جماعت نہیں، کوئی تنظیم نہیں، کوئی کلمہ پڑھنے والے ساتھی نہیں، تنہا ذات میرے مصطفیٰ دے. اجے 23 سال بھی پورے نہیں ہوئے، 1.5 لاکھ صحابہ مصطفیٰ دے سامنے کیڑی شے نے انقلاب پیدا کر دیتا ہے. او دی ایک اکیلڑی جان سی، او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی. او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی. انقلاب کیڑی شے نے پیدا کیتا ہے؟ گل مٹھی، گل مٹھی تے سچی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا. کون؟ مصطفیٰ علیہ السلام. پیارے پیغمبر عرفات پہنچے نے، پیغام الہی آ گیا. الیوم اکملت لکم دینکم. کسے مذہب واسطے ایک کوئی معمولی گل ہے کہ کائنات دا رب کہہ دے وے اور اے اعزاز 1 لاکھ تے کم و بیش 34,000 انبیاء اور رسول دنیا تے تشریف لے آئے نے، کسے نبی نو اے اعزاز نہیں ملیا. اے ملیا تے مدینے والے مصطفیٰ نو ہی ملیا. کی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. محبوب اج اساں تہاڈا دین تہاڈے تے مکمل فرما دیتا ہے. خوشی دی لہر سے آبیز دوڑ گئی. پتہ لگا آج تو 1400 سال پہلا دین مصطفیٰ تے مکمل ہو گیا. ہن کوئی بڑے تو بڑا مولوی ہوئے، بڑے تو بڑا خطیب ہوئے، بڑے تو بڑا شیخ ہوئے، بڑے تو بڑا علامہ ہوئے، بڑے تو بڑا مفتی ہوئے، بڑے بڑا فقیہ ہوئے، بڑے تو بڑا مجتہد ہوئے، منو رب ذوالجلال دی قسم ہے آمینہ دے لال علیہ السلام تے دین مکمل ہون دے بعد اے دے اندر کسے نو اجازت نہیں، وعدہ بھی نہیں کر سکتے تے بولو گھاٹا بھی کر سکتے، نہ وعدے دی اجازت ہے نہ گھاٹے دی اجازت ہے. اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں سونیو اساں تہاڈا دین تہاڈے تے مکمل فرما دیتا. اور واقعتاً رب العالمین نے اعلان فرما دیتا الیوم اکملت لکم دینکم. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. ہن اس موقع تے بھی نا پیارے پیغمبر علیہ السلام صحابہ نو فرما رہے ہیں، آپ فرما دینے صحابیوں میرے کولو دین دے مسئلے پوچھ لو، یعنی حج دے مسائل دریافت
کر لو، اج میرے کولو چنگی طرح حج دے مسئلے دریافت کر لو، شاید میں تواڈے نال دوبارہ نہ آ سکاں۔ یعنی ذہنی طور تے نبی پاک علیہ السلام صحابہ نو اس صدمے واسطے تیار فرماندے نے پیا، اور پھر اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا او فیصلہ سچ ثابت ہون والا۔ اللہ فرماندے نے انک میت و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ میرے محبوب پیغمبر دے او ایک ویلا آنا تواڈیاں دشمناں بھی مر کھپ جانا تے دنیا تو چلے جانا۔ اے محبوب تساں بھی اپنے اللہ دے ہاں تشریف لے جانا، یعنی او پیغام پورا ہون والا۔ پیارے پیغمبر علیہ السلام گھر دے اندر تشریف لے آئے۔ میری تے تواڈی اما جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی عرض کر دیا نے واراسا حضور میرے سر نو اج بڑی تکلیف ہے۔ آپ فرما دے نے آنا واراسا عائشہ اج میرے سر نو بھی بڑی تکلیف ہے۔ اج جیڑی درد سر نبی پاک علیہ السلام نو شروع ہوئی آغاز ہویا، پھر ایک کوئی مرض الموت دی شکل اختیار کر جاندی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نو تیز بخار آنا شروع ہویا، اور اینا تیز بخار نبی علیہ السلام دا صحابہ فرماندے نے کہ موٹی یمنی چادر نبی پاک علیہ السلام تے پائی سی، اس دے باوجود آقا دے جسم مبارک تے ہاتھ نہیں سی رکھے آ جاندہ۔ اینا تیز بخار اللہ دے پاک پیغمبر علیہ السلام دن بدن آپ دی نکاحت دے اندر اضافہ ہندہ جا رہا، باوجود تکلیف دے باوجود بخار دے آقا مسلسل آپ نے نمازاں پڑھا رہنے، آپ جماعتاں کروا رہنے۔ ہن اور زیادہ نکاحت آئی، آپ نے وضو فرمایا تے جگاں دے پیر علیہ السلام نماز دی تیاری فرما رہنے، آپ نے وضو فرمایا تے غشی آگئے، پھر ذرا ہوش آیا، پوچھیا آپ فرما دینے کیا صحابہ نے نماز پڑھ لئی ہے کہ نہیں؟ آقا تو اڈائی تے انتظار کر دینے پہ ایک دفعہ دو دفعہ تین دفعہ، پھر آخر آقا فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکو جماعت کروائے۔ ماں جی عائشہ عرض کر دیا نے سونیوں میرے ابو جی ابو بکر بڑے رقیق القلب نے، بڑے نرم طبیعت نے، محبوب تواڈا مصلا خالی وے کے برداشت نہیں کر پانگے، جناب عمر نو آرڈر فرما دیو، آپ فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس۔ ماں جی فرما دیا نے نہیں حفصہ تو ہی اللہ دے پاک پیغمبر نو آ کے عرض کر، آپ فرما دینے گل او ہوئی مرو ابا بکر فلیصلی بالناس۔ اور ڈس کے والیو میرے آقا علیہ السلام دنیا تو جاندیاں جاندیاں ایک مسئلہ حل کر کے جانا چاہ رہے ہیں، دنیا تو جاندیاں جاندیاں آمینہ دے لال علیہ السلام مسلح کسے نو عطا کرنا چاہندے نے، یعنی میرے پیغمبر علیہ السلام نے اپنے عمل نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ واسطے یہ آرڈر فرمایا ابو بکر نو آکھو جماعت کروائے۔ کیوں؟ جی میں نبی دے ہوندے ہاں کوئی مسلح تے نہیں کھلو سکدا، ایویں نبی دے بعد ابو بکر دے ہوندے ہاں بھی کوئی مسلح تے کھلو سکدا نہیں۔ حضور علیہ السلام امت نو سبق دے کے تشریف لے جا رہا، 17 نمازاں جناب صدیق اکبر نے حضور علیہ السلام دی زندگی پاک دے اندر 17 نمازاں پڑھائیاں نے، جماعتاں کروائیاں نے۔
اینج نماز ہو رہی ہے، جماعت کھڑی ہے، صفا بن گئی آنے، حضور علیہ الصلوۃ والسلام مسجد اور حجرہ مبارک دے درمیان جڑا پردہ لٹکیا سی، حضور نے انج پردہ سائڈ تے کر کے نا نظرہ ماریاں، اور اے اس مالی نو پوچھو جس مالی نے معمولی جا چھوٹا جا پودا لگایا ہوئے، پھر انہوں گوڈیاں کردہ ہے، پھر انہوں کھادا پاندہ ہے، پھر انہوں پانی لاندہ ہے، پھر انہوں سردی گرمی تو بچاندہ ہے، پھر بوٹا کالدہ معصوم پودا تناور درخت بن جاندہ ہے، تے اس مالی دی خوشی دی انتہا کوئی نہیں رہی دی۔ میں قربان جاواں، نبی پاک علیہ الصلوۃ والسلام ویکھ رہے نے کائنات دے امام دی نگاہ نبوت پئی صفا بنیاں نے، تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام سوچ دے ہونگے اللہ اے او تیری توحید پروانے میں جمع کر سکیا۔ میرے محبوب علیہ السلام فرماندے ہونگے پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا، اللہ میں دن نہیں ویکھے، میں راتاں نہیں ویکھیاں، میں سردیاں گرمیاں دی پرواہ نہیں کیتی، میں دکھ نہیں ویکھے، میں سکھ نہیں ویکھے، عرشاں والے ربا میں دشمناں دے نال مخالفتاں بھی ویڈیاں نے، اللہ اے 23 سال دا نبوت دا زمانہ میں ہر دکھ صدمہ سہ کے اے تیری توحید پروانے تیار کیتے نے، پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا، جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنے رب نال ملاقات دیاں تیاریاں فرما رہے ہیں۔ حجرہ میری تے تواڈی اماں جان حضرت ماں عائشہ صدیقہ دے، اور ایتھے ہی بس نہیں، حجرہ بھی ماں عائشہ صدیقہ دے، سیدہ فرما دیا نے گود بھی میری سی، حجرہ بھی میرا سی، تے اودن واری بھی میری سی۔ اینج نبی پاک نے اپنا سر مبارک سیدہ دی گود مبارک دے اندر رکھیا ہویا، وہاں پیارے ابو بکر تیرے خاندان دی قسمت نصیبے دے کے آقا نے، اور جدوں ہجرت دا سفر غار دے اندر چولی ابو بکر دیئے تے سار مصطفیٰ دائے، آج آخرت دا سفر چولی بیٹی صدیقہ دیئے تے سار مصطفیٰ دائے، سیدہ دی گود اندر محبوب علیہ السلام نے اپنا سار مبارک رکھیا ہویا، سیدہ فاطمہ الزہرا اپنے ابو دی عیادت واسطے تشریف لے آئیاں، اور اولاداں والے ہو پتہ دے بیٹیاں ماپیاں نہ کنا پیار کر دیا نے، جے ماپے بیٹیاں نال محبت دی حد کر دینے تے بیٹیاں بھی ماپیاں نال پیار دی انتہا کر دیا نے۔ اینج میرے پیغمبر علیہ السلام نے ایک برتن پانی دا رکھیا ہویا، آپ اپنے نبوت والے ہاتھ پانی دے اندر پیوں گے، اپنے چہرہ پاک تے مل لیندے نے، پھر پانی پیوں دے نے، پھر چہرہ مبارک تے مل لیندے نے۔ سیدہ نے ویکھیا تے پریشان ہو جاندیا نے، فرماندیا نے واہ کربا ابا، ہائے آج میرے ابو جی نو کنی پریشانی ہے، ابو جی کنے بے چین ہیں۔ آپ فرماندے نے فاطمہ پترنا پریشان ہو، آج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی ختم ہو جان گے۔ نبی پاک دے کول جبریل امین آئے، آکے عرض کر دینے سونے ہو، باہر دروازے تے ملک الموت موجود ہے، ملک الموت نو ہر کار جان واسطے اجازت دی لوڑ نہیں، عرش والے نے آرڈر فرمایا ملک الموت خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں جانا۔ اے اللہ دے پیارے نبی جی دنیا تے رہنا چاندے ہو تے اللہ ذوالجلال دی طرفوں اجازت
تے جے جانا چاہندے ہو تے اللہ تہاڈی ملاقات دے منتظر نے۔ فرمایا جبریل میں تے اللہ دی ملاقات دا انتظار کر رہا ہوں۔ پیارے پیغمبر علیہ السلام اپنے رب نال ملاقات دی تیاری کر دینے پیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو سیدہ عرض کر دیا نے ابو جی انج معلوم ہوندا کوئی بندہ تواڈیاں بیمار پرسیاں کرن آیا، کوئی عرابی تواڈی خیریت دریافت فرمان آیا۔ تے نبی پاک علیہ السلام فرما رہے نے بیٹی پیاری دل دا ٹکڑا، جنوں تسی عرابی سمجھ رہے ہو بیٹی پیاری دل دا ٹکڑا، اے عرابی نہیں اے کرے یتیم جو بال ایانے آج کرن تسانو آیا، اے ماپیاں کولوں بال ایانے تے لے جا زور لگا کے آج مینوں تینوں بیٹی پیاری اے وقت بٹھاون آیا۔ آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی، حسن حسین نواسے میتوں اے جدا کراون آیا۔ تے پیاری بیٹی پتہ ہی کون آیا، اے آباد کنندائی قبران، اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا، اے موت پیالہ پلاوے سبنا آج مینوں پلاون آیا۔ اور رحمان دا فیصلہ سچ ثابت ہویا، انکا میتون و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ اگر آمنہ دلال علیہ السلام جیسی ہستی آپ ہمیشہ اس دنیا تے نہیں رہا، میری تو آڈی حیثیت اوقات کیا ہے؟ آئیے ایسے عظیم نبی دا اللہ کو لو دعا فرمائیے، اللہ سانو تابعدار بنا دے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت۔